سنگ نبھا چھوڑے، ایہہ زندگی جے تائیں تگے۔ تیری زندگی۔ محترم مہر عامر ندیم نارا صاحب، میرے بہت ہی پیارے بھائی محترم مہر اللہ دتہ ندیم نارا صاحب، انہاں دے نور چشم محبت۔ سئیں، بندہ راٹھا وانگ نبھا چھوڑے۔ جنجڑ صاحب بیٹھا تاں اگر توجہ کریا، بندہ راٹھا وانگ نبھا چھوڑے۔ ایہہ میرے بزرگ واسطے اک تاڑی ہونی چاہیے۔ بسم اللہ جی، جناب دی محبت۔ سئیں، بہت شکریہ۔ سئیں، بندہ راٹھا وانگ نبھا چھوڑے، ایہہ زندگی جے تائیں تگے۔ انج آویے لوڑ زمانے تے، جیویں پانی جھک نوں وگے۔ ایہو سنیا جدن بزرگ دے منہ، او کجھ عرصہ اج توں اگے۔ جاوے سر لقمان تے ڈر کوئی نہیں، شالا پگ نوں لیک نہ لگے۔ اور ادا بندی اے ٹور شریکاں وچ، لج جدن حبیب چا رکھن، دکھ اندر دے لبھدن نبضاں تے، ہتھ جدن طبیب چا رکھن۔ ادا چس زندگی دی رہندی نہیں، ونڈ جدن نصیب چا رکھن۔ لمے دے لقمان وی ہو ویندے، روزے جدن غریب چا رکھن۔ اور تھکے تے نہیں بیٹھے؟ بسم اللہ، بابا دلوں آندا بیٹھا نا، تیری زندگی ہوئے۔ بہت شکریہ۔ سئیں، حاضری دا اگلا فولڈر سرکار۔ اڑ ونجے تاں پیر تے ٹنگ لیندا اے، ہولے سجن دا لاہنا ہی بھیڑا۔ میں زور ڈھیر لیندا کھڑا، تسی بالکل چپ بیٹھے ہو۔ انج نہیں چس یار، کھل کے تاڑی مارو نا یار، انج چس نہیں آندی پئی۔ جے گاونا تے تہانوں کیویں نہ کیویں ہے ہی سہی، انج تے گل کوئی نہیں، چوکا چھوڑنا کوئی نہیں۔ تہانوں پتہ ہے، میں ایڈے سفر توں آیا کھڑا تے پڑھن آیا کھڑا۔ تہانوں ہی پتہ کہ تسی آئے بیٹھے ہو تاں سنن آئے بیٹھے ہو۔ تاں مہربانی کرو، تھوڑے کنٹراسٹ پیدا کرو تاکہ ساڈا ہی دل کرے پئی پڑھیے، جناب دا ہی کوئی دل بنے، اسی انہاں نوں سنیے۔ تے تھوڑے ہسن کھیڈن نال یا تاڑی مارن نال کجھ ہوندا تاں نہیں سرکار۔ ناراض نہ وے، اک مینوں گل یاد آ گئی، میں او کرنی تے کائی نہیں، لیکن اک دوست دی مہربانی ویکھ کے۔ او نا مہر فیاض راہی صاحب، بھائی محترم بھائی نوید عباس صاحب، جناب دی محبت۔ سئیں، او نا بندہ کے کم کرے، رجسٹر اک لئی ودو تے روزانہ اک بندے نے پاگل لکھے۔ کہیں اونوں روکیا، بھئی ایہہ کی کرینا؟ اس آکھیا کی؟ اس آکھیا، بڑے بندے نوں پاگل کیوں لکھنا؟ اس آکھیا، تے میں چنگا کرینا۔ اس آکھیا، رکنا ہی یا کوئی نہ؟ اس آکھیا، میں نہیں رکدا۔ او پنج ست بندے رلا کے وقت دے بادشاہ در گیا۔ اس آکھیا، بادشاہ سلامت، فلاں علاقے دا اک بندہ تے روزانہ اک بندے نوں پاگل لکھدا۔ اس آکھیا، اوہدا قلم ہی اپنا ہے، کاغذ ہی اوہدا اپنا ہے، تے لکھدا ہی آپ ہے، تہاڈا کوئی نقصان کردا، لکھن دیو۔ اس لکھی رکھیا۔ کجھ دن پئے تے اس بادشاہ نوں وی پاگل لکھیا۔ اوہے بندے رل کے مڑ اودھر گئے۔ اس آکھیا، بادشاہ اج رجا ہے؟ اس آکھیا، کے؟ اس آکھیا، اج جناب نوں وی پاگل لکھی بیٹھے۔ جس ویلے اوہدے پیر سڑے نا، اس آکھیا، فوراً اونوں گرفتار کر کے لے آؤ۔ گرفتار ہو کے آ گئے۔ اس آکھیا، سنا، سنیا تیرے کول کوئی رجسٹر ہے؟ اس آکھیا، جی ہے۔ اس آکھیا، سنیا کوئی قلم وی لئی بیٹھا؟ اس آکھیا، جی ہے، بسم اللہ۔ اس آکھیا، کوئی قلم ہے؟ اس آکھیا، جی ہے۔ اس آکھیا، میں سنیا بندہ روزانہ اک نوں پاگل لکھدا ہے۔ اس آکھیا، جی لکھنا۔ اس آکھیا، میں سنیا مینوں لکھیا ای۔ اس آکھیا، جی ٹھوک کے لکھیا۔ جی ہاں، اک تاڑی ہونی چاہیے، بسم اللہ جی۔ اس آکھیا، میں سنیا بندے نوں پاگل لکھنا ہے۔ اس آکھیا، جی لکھنا۔ اس آکھیا، میں سنیا مینوں ہی لکھیا ای۔ اس آکھیا، جی ٹھوک کے لکھیا۔ اس آکھیا، تے کیوں لکھیا ای؟ میں وقت دا بادشاہ ہاں، تہاڈا سردار ہاں، میری تسی رعیت ہو، میری عزت ویلی ہوئے تے تسی مینوں پاگل لکھیا، کیوں لکھیا؟ اس بندے بادشاہ نوں آکھیا، بادشاہ سلامت، ایہہ مینوں دس، پرسوں جیہڑا ایران والا سفیر آیا ہے، اونوں توں 10 کروڑ روپیہ دتا ہے؟ اس آکھیا، جی دتا ہے۔ اس آکھیا، تے کیوں دتے؟ اس آکھیا، ملکاں دا لون دیون ہوندا، خرید و فروخت ہوندی، میں تاں دتا ہے۔ اس آکھیا، تے کوئی لکھ پڑھ آئی؟ اس آکھیا، نہیں، کائی نہیں۔ اس آکھیا، تاں ہی تے لکھیا۔ یار، نہیں سمجھیندا۔ عمر نہ ویکھو یار، اس فقیر دی گلاں ویکھو۔ اس آکھیا، کائی لکھ پڑھ آئی، 10 کروڑ دتی بیٹھا ہے۔ اس آکھیا، کائی نہ۔ اس آکھیا، تاں ہی تے لکھیا ہے، پاگل۔ اس ویلے بادشاہ اوہنوں دبکایا وی سہی تے اس آکھیا، جی ایہہ مینوں دس، جے پرسوں اوہ مینوں سامان دیوے چا تے تیرا دوا کی؟ اس آکھیا، جی بادشاہ سلامت، مڑ کیہڑی ڈھل لگدی پئی اے، تہانوں کٹ چھوڑنا تے اوہنوں لکھ چھوڑنا۔ جنہوں سمجھ آئی، اوہ اک بندہ تاڑی سناوے جد میں سرکار، کیونکہ ایہہ ریکارڈنگ تو ہو ہی رہی ہے۔ بسم اللہ، خان حنیف خان صاحب، مہر تنویر بھروانہ صاحب تشریف رکھو آ سرکار۔ سئیں اڑ ونجے تاں پیر تے ٹنگ لیندا اے، ہولے سجن دا لاہنا ای بھیڑا۔ جیہڑا جڑ لقمان کپیندا رہے، اوہدے کول تاں بہنا ای بھیڑا۔ اور خودداری ورگی شے کائی نہیں، پیریں بھج کے ڈھاہنا ای بھیڑا۔ کھا ویندن بول شریکاں دے، کنیں سن کے ساہنا ای بھیڑا۔ اور نہایت توجہ محترم مہر اسرار کلاسن صاحب کہ انجے غرضاں کان چمڑدا وتیوں، مکھ میدروں موڑ وکھائے۔ کئی دے تاں میرا ہی اودرا توں تن ہجر اچ سوڑ وکھائے۔ جیہڑے چمدا چمدا تھکدا نہ ہوں، اوئے انہاں ہتھاں نوں چھوڑ وکھائے۔ کدی کہ لقمان نہ لا سکیو، بڑدے نوں بوڑ وکھائے۔ اور آخری پنج دوہڑے تے اجازتاں۔ محترم، تھک گئے ہو نا؟ تھک گئے ہو نا؟ بسم اللہ، محترم مہر فیاض راہی صاحب۔ سئیں، جیہڑا کیتا یا غیب وچھوڑیاں دا، ہجھ پٹ کے پورا کیتا اے۔ رسا سنگت دا تروڑے، ظلم دی چھک اچ گڈھ وٹ کے پورا کیتا اے۔ اور ہائی سیک جدائی دا ہمت توں بالا، کھوہ کھٹ کے پورا کیتا اے۔ گھاٹا انج لقمان پیار اچ آیا اے، پگ سٹ کے پورا کیتا اے۔ اور گھتے چور کدائیں نہیں شیش محل، بھاویں ملخ نوں روز لٹیندا اے۔ سونا ویچ چھڑیندا اے، پتل دے بھا کدا ترکے سانبھ رکھیندا اے۔ بے ایمان دی پوری پمدی نہیں، او جیڈے ترلے یار مریندا اے۔ بوٹا کھجی دا جیڈا ہی ودھ جاوے، مسے سر لقمان کجیندا اے۔ اور آخری دو دوہڑے سرکار، بالخصوص ہک دوہڑا مہر فیاض راہی صاحب دے خصوصی حکم تے، محترم مہر صابر صاحب، مہر طاہر راہی صاحب اور محترم مہر اقبال بیٹھا ہے جاگی۔ دکھ ونڈ نہ ونڈ تیری مرضی اے، دل دا ارمان تاں سن چا۔ جیہڑا کیتا یا توڑ نبھاون دا، اپنا فرمان تاں سن چا۔ اور بن منصف کوئی تاں فیصلہ کر، میرا یار بیان تاں سن چا۔ کھیڈ ہوئی لقمان مقدراں دی، بیلی پھٹن دا ضان تاں سن چا۔ اور آخری دوہڑا۔ استاد جی، ایہہ کی کرنا؟ تاڑی مارو یار۔ ایہہ ساریاں دا دل ہے کہ استاد ہوری انج تکلیف دتی۔ مڑ ہک تاڑی ہونی چاہیے۔ بسم اللہ، میرے واسطے بھائی بہت بڑا کریڈٹ، برکت والے پیسے۔ مہر تنویر بھروانہ، پنجابی ادب دا بہت بڑا نام، استاد الشعراء کرام تشریف فرما ہن۔ جناب محترم مہر تنویر عباس بھروانہ صاحب آف خانیوال، جناب دی نذر شعر۔ ہتھ